دنیا سند وچ زہی آس تکلیف ووت ہتاکہ کلس آس نوت کورمت ہتاکہ کونڈ آس نورس آمت کہین امہ پہ یتھ یہ قیام تک دہ کھڑا گھس امس ما دنیا اندر کہین تکلیف ووت امس ترائے اکس سیکنڈس خطر اکس لمحس خطر جہنمس اندر رب العالمین واپس کٹ یعنی گوت دیس کشر پہ ونان ڈونج دے جہنمس اندر بی کڑس واپس رب العالمین فرمایا سا میان بند دنیا اندر زن آرام وچمت تمس ربا مے زہری جا مے زن دج ون وچمت مے دہائی زن تکالیف مسائب مشکلات وچمت امس گہ سوری مشر پنس پتی بیا شخص ان امہ آس دنیا اندر تکالیف وچمت امہ آس مسائبن پہ مسائب وچمت امہ آس مشکلات پہ مشکلات وچمت امس یتھ رب العالمین کر کھڑا محشرس اندر امہ آس دنیا اندر آرام وچمت امہ آس دنیا اندر سکون وچمت قرار وچمت امس تہ دی جنتس کن اف گوت رب العالمین یعنی جنتس اندر ثانس بی کڑس واپس اکس سیکنڈس خطر یتھ واپس کڑس رب العالمین دپس میان بند زاہ تکلیف وچمت دپس ربا مے زہی تہ تکلیف مے زہی تہ تنگی وچمت مے زہی تہ بے قراری وچمت مے زہی تہ تکلیف وچمت مصیبت وچمت مے دہائی وچمت آرام مے دہائی وچمت سکون امہ جنت سوال ہمیشہ گھس رب العالمین جنت سوال کر جہنم نش نجات منگن اللہ تعالیٰ کرو زارف رب العالمین کرنا جنت اندر داخل